دا ٹھیک دا جی صاحب بالکل ٹھیک دا دلتا برادی دلتا ماشاءالله بالکل بالکل ان شاء الله को जला दो जिस खेत में देहकान को मुयस्सर न हो रोजी, जिस खेत में देहकान को मुयस्सर न हो रोजी, उस खेत के हर खोशे गंदम को जला दो। मोहतरम जनाब हाजी माजिला खान, शेख अयूब खान طول مرگرو دیر لوگ خراج عقیدت مستحق ہے، خراج تحسین مستحق ہے، چھتا سے پیادا سے موقع باندے تخبے غیور عوام راہن کری دی، چھلے تخبے غریب طبقہ کو پریدا درمیان طبقہ پریدا صاحب سیروت خلقن تالو پس گرزی صاحب سیروت خلقن قدر قطارون کے ولالی دیر زیادہ افسوس مقام دے چھیودا سے ملک چاگئی تمی ملک تے یودا سے ملک چاگئی کے دا اللہ قدرتنا بالا مال دی دیر زیاد تی سعودی عرب کے صرف تیل دی اور پٹول دنیا باچائی کئی پاکستان کے تیل شتا گیس شتا معدنیات پاک دیر زیاد تی کوئلہ پاکشتا خوبیان دا دی عوام در پدر پٹو کر دی در پدر گرزی در پور گرزی خروزی نشتا کہ دی حالات و ہر سوک ذمہ دار دی کہ اگر مرکزی حکومت تے کہ صوبائی حکومت تے عوام بداغے محاسبہ کئی منگدان آئیو چیا بلارز افغانستان تا کم شپالس کنٹینر غنم تلل آئونوی شنو دا چالی گلی دی آغا خلق دم چے کم دینویشی کم حکومتا چے دا خود ساختہ مہنگائی راوستا دا اوہ چاپ دار اختیار کی دی عوام دا نور کئی دا عوام شودگان ندی دی تا پتہ دا چی دا اوہ چاپ اختیار کی دی ولی بنکڑی دی ولی عوام دا نور کئی محترم مسلمانان رنو پول پا دی خطیبو خمنگ دا دی ذمہ دار سٹیج میں دا اعلان کو چی دا خود ساختہ مہنگائی دا کم چرا وستقلی شوی دا کم چی پا اخبارونو کے اعلان کئی چی غنم دیر دی اوہ دیر دی اور بیان عوام تن ملائی گی عوام بدی احتساب کئی خود زر تر زر دے دا گم غنم دس خاکول بچ کی اور دی عوام تدی روح کی دا دین علاوہ دا دی صوبائی حکومت پدار اختیار کے ایکسائز ٹیکس تے چاہے 21% اور اسو یا سنی بخپل دکان کم پکر ایسی دل کا انتقالات پیس دیر حد اور اسے داد صوبائی حکومت دار اختیار کی جو سمر نازی داد واپس کی اور پدی عوام دا ظلم نکے انشاءاللہ عزیز دا مطالبی بزمن من لکی گی گنی من بسبان روزی دل رزبان روزی اور آگے پورے بدا احتجاج رکھو کہ ترسو پورے دا دی غریب عوامو دا مطالبی دی حل شوے وآخر دعوانا الحمدللہ رب العالمین.